ہارون رشید بادشاہ دا دور تے بغداد دا شہر تے ایک بچہ یتیم ہو گیا. ماں نے انگلی نہ لگایا تے بچے نو دھوبی دی دکان تے چھوڑائی تے کہنے لگی میرا بچہ یتیم ہو گیا نو کپڑیاں دا کاروبار سکھاؤ تاکہ بڑا ہو کے کما کے کھلاوے. ماں بچے نو دھوبی دی دکان تے چھوڑ کے آئی. اگلے دن ماں نے تیار کر کے بچے نو جدو دھوبی دی دکان والا کام تے بھیجیا نا تے بچہ ٹریا ٹریا بغداد دی گلی چ جاوے تے رستے چ اینجی ایک مدرسہ آیا. بچے نے اندر جاتی مار کے بیکھا تے کوئی قرآن مجید ناظرہ پیا پڑھے, کوئی حفظ پیا کرے, کوئی منطق, کوئی فلسفہ پیا پڑھے, کوئی ادھر بیٹھ کے تے نحو پیا پڑھے, کوئی ادھر صرف پیا پڑھے, ادھر درس نظامی دیا کلاسہ تے دورہ حدیث ہو رہا. بچے نے اپنی عمر دے بچے بیکھے تے قرآن پہ پڑھ دینے. بچہ سارا دن سیڑھیاں تے بیٹھ کے آ گیا. گھر آیا تے ماں نے پوچھا بیٹا کم تے گیا سا؟ جی امی گیا صاحب. اگلے دن ماں نے پھر کم تے بھیجا تے بچہ مدرسے اج سیڑھیاں تے نہیں اندر جا کے کلاس وچ بیٹھ کے نا تے سارا دن قرآن پڑھدا رہا. ماں نے تیسرے دن بھیجا بچہ پھر قرآن پڑھ کے گھر آ گیا. دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ تین دن گزرے تیرا بچہ کم تے نہیں آ رہا. ماں نو فکر لگی کدھر آوارہ تے نہیں ہو گیا, گھروں تے کم تے جاندا ہے. ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی روندی آ رہی تے اچانک مدرسے دے اندر جھاتی ماری تے او ویکھا تے بچہ نا اندر قرآن پیا پڑھے. تے مدرسہ کدھر؟ امام الائمہ حضرت امام ابو حنیفہ شیخ المحدثین امام الفقہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مدرسہ تے بچہ پہ پڑے. ماں نے تھپڑ ماریا تے کہنے لگی مولوی بنا لگا, بھکھا مرے گا تے مینوں ہی مارے گا. کہنے لگی اٹھ چل کم تے. امام ابو حنیفہ نو کہنے لگی وے بابا میرے بچے نو کم سکھن دے, یتیم ہے, اینو تو قرآن پڑھا کے مولوی بناو لگے. امام ابو حنیفہ مائی ول ویکھ کے فرمان لگے مائی دی بچہ تے لے جو پر یاد رکھیو ایک دن آوے گا کہ تہاڈا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا. تینوں تے دی غریبی دا خوف آ رہا, پر ایک دن تخت بادشاہ دا ہوئے گا تے تیرا پتر اوپر بیٹھ کے تے پستے دا ملک شیک پیا کرے گا. ماں کہنے لگے ہاں کہتے مولوی بھی بادشاہ دے تخت تے بیٹھے. مائی آگے گھر, اگلے دن بچے نو تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے. علم دی لاگ لگ گئی. ماں پھر آئی تے بچے نو ماریا پر بچہ کہنے لگا ماں پڑھنے. ماں چھوڑ کے چلی گئی تے کہنے لگی چل پھر بن مولوی تے بھکھا مارو. ماں چھوڑ کے چلی گئی. بچہ پڑھیا, قرآن مجید پڑھیا, ناظرہ پڑھیا, حفظ کیتا, درس نظامی کیتا, عالم کورس کیتا. بچہ جدو دستار بندی ہوئی نا, آج جنہ بچے بچیاں دی دستار فضیلت, دستار بندی ردائی فضیلت ہوئی, آج جنہ ماں باپ نو پچھو انہاں بچیاں دے سینے چاہے جھاتی مار کے ذرا دیکھو کیسا خوشی دا ویلا. آج جڑا منظر آج بچیاں دے سر تے پگڑی بندی گئی نا, اس ساری عمر انہاں نے بھولنا نہیں. مینوں آج بھی یاد ہے کہ میرے سر تے دستار حضرت پیر سید عابد حسین شاہ صاحب لسانی سرکار رحمت اللہ علیہ آپ نے میرے دستار فضیلت کی تھی. تے مینوں آج بھی یاد ہے سانوں جڑے بابیاں نے دستار بندی کی تھی وہ سانوں یاد نے, انہاں نوں اسی یاد رواں گے کیونکہ موقع ہی ایسا جدو دستار بندی دا دن آیا نا تے اس بچے دی دستار بندی حضرت امام ابو حنیفہ نے کی تھی. تے بچہ کونے اپنے وقت دا امام المحدثین تے امام الفقہاء حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ پڑھ کے گھر آئے نا, گھر آئے تے بڑے خوش. آج میں جا کو ماں نو دساں گا کہ آج میں عالم بن کے آیا, حافظ قرآن بن کے آیا. جدو گلی چاہے نا تے آپ نے دیکھا کہ گلی دے اندر آپ دا ہمسایہ یہودی سی. وہ یہودی اپنے مکان دی دیوار گلی دے وچ پہ بناوے, یعنی گلی چھوٹی کر رہا تے مکان بڑا. آپ نے فرمایا تینوں حیا نہیں آ رہا, گلی چھوٹی کر رہے تے مکان بڑا کر رہے, گلی دے وچ دیوار بنا رہے ہیں, گلی چھوٹی کر دیتی. کہنے لگا چل چل تیرے گزرن واسطے بڑی جگہ. جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آون گے نا انہاں کولوں نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا. یہودی میں نہ ماریا. آپ چپ کر کے گھر آگے آ کے ماں جی نو دسیا اما جی آج میں عالم دین بن کے آیا, آج میری دستار بندی میں حافظ قرآن بن گیا, میں اپنے وقت دا عالم بن گیا. ماں جی نے آکھا چل ٹھیک ہے امی بھوک لگی کو روٹی دیو. ماں نے سوکھی روٹی رکھی. کہنے لگے اما جی کوئی تازہ روٹی مل جائے. تے ماں میں نہ مار کے کہنے لگی ادو آکھیا سی کم سکھ, اج کم سکھیا ہوندا تے کمائی کر کے آوندا تے میں تینوں پراٹھے دیندی تے میں پھر تینوں دیسی گھی دے سالن بنا کے دیندی تے میں تینوں زردے تے پلاؤ پکا کے دیندی. اج تے میرے کو سکی روٹی ہے کھا لئی. ماں نے بھی میرا مارے نا تے آپ ٹورے ٹورے باہر چلے گئے. دیکھا تے بغداد دی گلیاں چ پھر دے تے کوئی بندہ پرندہ نظر ہی نہ آوے. ایک فوجی ملیا, انہوں پوچھتے ہیں اج لوگ کتنے کرفیو کیوں لگ گیا. انہیں آکھیا کہ اصل وچ تینوں نہیں پتا کہ بادشاہ ہارون رشید اپنی بیوی زبیدہ نو طلاق دے بیٹھا ہے.
تے مسئلہ حل کرنے واسطے پورے بغداد دے علماء کٹھے نے، سارا شہر بغداد دا جا کے تے بادشاہ دے محلے چ بیٹھا ہے، آپ بھی چلے گئے جا کے دیکھا سارا بغداد تے ایک پاسے جو علماء دی مسند تے علماء بیٹھے مسئلہ حل کر رہے، آپ بھی عالم سننا تے جا کے علماء چ بیٹھ گئے، آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ مینوں دسو میں حل کراں گا۔ او جڑے سفید داڑیاں والے بزرگ علماء سے انہوں نے کہا بہ جا اتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے، مسئلہ حل ہی ہو رہے، تو کل دا بچہ کہ تو مسئلہ کی حل کرے گا، بیٹھ جا۔ آپ نے فرمایا نا علم کسے دی میراث نہیں، اللہ نہ دے چودھری نو نہ دے تے کمی دے پتر نو دے او نہ دے تے وڈیرے نو نہ دے، علم دی دولت عطا کر کسے بچے نو عطا کر دے۔ آپ نے فرمایا تسی مسئلہ دسو میں حل کراں گا۔ سامنے ہارون رشید بادشاہ تخت تے بیٹھا، انہیں آکھیا مسئلہ ہے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو آکھیا کہ تو کڈی خوش بخت ہے تیری ایک جنتی انسان نہ شادی ہوئی تے بیویاں پھر بیویاں ہی ہوندیاں، وہ کہنے لگے مینوں پتہ تو جڑا جنتی ہے۔ بادشاہ نو غصہ آیا، انہیں آکھیا جے میں جنتی نہیں نا تے تو کوئی جنتی کر تے تینوں طلاق، جے میں جنتی نہیں تے تینوں طلاق۔ جب غصہ اتریا تے خیال آیا اوہو بیوی نو طلاق دے بیٹھا، علماء نو بلایا، آکھیا مسئلہ حل کرنا تے شرط ہے مسئلہ قرآن چو حل کرنا۔ حضرت امام ابو یوسف اٹھ کے کھڑے ہو گئے تے آپ نے ارشاد فرمایا بادشاہ میرے ایک سوال دا جواب دے، انہیں آکھیا جی۔ فرمایا تیرے کو روزانہ لوگ اپنے مسائل لے کے آندے نے تے مسئلے حل کر آندے نے، انہیں آکھیا جی۔ آپ نے فرمایا کدے امیر تے غریب تے وزیر تے غریب تیرے سامنے آئے ہون تے سفارشاں آمن امیر دیاں تے فیصلہ تو کر دے میں غریب دے حق چ، اللہ تو ڈر کے کدے انج دا موقع ہے؟ ہارون رشید نے آکھیا میری زندگی چ بڑے موقع ہے، سفارشاں تے امیر دیاں آئیاں پر میں رب دے خوف دی وجہ تو غریب دے حق چ فیصلہ کر دیتا۔ آپ نے فرمایا پھر طلاق نہیں ہوئی۔ انہیں پوچھا کیوں؟ کہ قرآن دے دلیل دے۔ آپ نے قرآن دی ایک آیت پڑھی، پڑھا قرآن؟ او بولو ہوں تو سبحان اللہ۔ آپ نے رجاء فرمایا اللہ فرماتا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان۔ آپ نے فرمایا اللہ فرماتا ہے نماز پڑھے کہ جنت دیواں گا، روزہ رکھے کہ جنت دیواں گا، حج کرے جنت دیواں گا، زکات ادا کرے جنت دیواں گا۔ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان، اللہ فرماتا میرے کل ڈر جا تو جنت دیواں۔ فرمایا او دا وعدہ جڑا رب کو ڈر جائے او دوزخ چ جا ہی نہیں سکدا، او جنتی ہے۔ فرمایا تو ہے ہی جنتی۔ تے طلاق تے اس گل تے سی جے دوزخیاں تے طلاق ہے، جے جنتیاں تے پھر نہیں، تے تو جنتی ہے طلاق نہیں ہوئی۔ لو بھائی بادشاہ نے آکے ڈھول بجا دیو، منادی ہو گئی تے ڈھول بج گئے، جشن منائے جا رہے۔ بادشاہ نے اعلان کر دیتا سارے بغداد دی دعوت کرو، بریانی تے زردے پلاؤ پکاؤ، آج سارے بغداد دی دعوت کیتی جائے۔ علماء نو بڑے تحفے تحائف دے کے بادشاہ نے ٹوریا، سارے بغداد واسطے دیگا پک گیا تے زردے تے پلاؤ تے بریانی کھوائی جا رہی۔ تے بادشاہ نے حضرت امام ابو یوسف دا دامن پکڑیا تے اپنے نال محلے چلا گیا، آپ نو جا کے اپنے تخت تے اپنے برابر بٹھایا۔ ایک شربت آیا تے حضرت امام ابو یوسف نے ایک گھٹ پیتا نا، غریب دے گھر دے بچے سانا تے اتنا لذیذ شربت پی کے پوچھتے نے بادشاہ آ کیڑا شربت ہے؟ تے بادشاہ نے آکھیا اے پستے دا ملک شیک ہے، سانو بادشاہاں نوں بھی کدے کدے نصیب ہوندا ہے۔ امام ابو یوسف دی چیخ نکل گئی تے رو کے فرمان لگے واہ امام ابو حنیفہ جڑا میں تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک اج پینا سی، سونیا تو میرے بچپن چ ویکھ لیا۔ امام ابو یوسف دی بڑی خدمت تواضع بادشاہ نے کی تھی۔ آپ جدو ٹرن لگے نا تے بادشاہ نے زردے پلا دیاں دیگا آپ دے نال ٹوریاں جلوس نال بھیجیا تے سونے تے چاندی دے اونٹ لد کے آپ دے نال بھیجے۔ امام ابو یوسف آ رہے نال سونے چاندی دے اونٹ آ رہے، اور دیگا زردار زردے تے بریانی دی آ رہیاں، پیچھے بڑا بڑا جلوس آپ دے نال آ رہا۔ آپ گلی چاہے تے یہودی اجا دیوار پہ بناوے، وہ دی دیوار نے ٹھوکر مار کے فرماندے نے چوک دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں۔ انہیں اپنی دیوار ہٹائی تے آپ سونے چاندی دے اونٹ لے کے گھر آئے نا۔ آگے اپنی امی نو کہنے لگی اما کمرہ صاف کر، سکی روٹی دے میں نے مار دی سین، اپا
امایا ویکھ زردے بھی آئے نہیں پلا بھی آئے نہیں بریانیاں بھی آئیاں کہ امایا ویکھ سونے چاندی دے اونٹ لدے آئے نہیں ماں نالے کمرے دی صفائی کر دی ہے نالے کہن لگی وے پترا ایڈی جلدی کیڑا کاروبار کر کے نہیں دولت کما کے لے آئے ہیں ہاتھ جوڑ کے کہن لگی اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ یہ نہ دیتا پورا قرآن پڑھا رب کنہ کو دے وے آتے تو شاید قرآن دی میں ایک آیت پڑھی ہے تیرا بے نہ عطا کیتا پورا قرآن رب کر پڑھا تے رب کنیاں برکتہ دے وے میری ملت دے نوجوانوں آؤ اپنی اولادوں نے اس مدرسے داخل کراؤ اتھے قرآن پڑھاؤ یاد رکھو جو تواڈے ذہن وچ خیال ہے پتر مولوی بن گیا تے کھاوے گا کی یقین کرو جنج دے کھانے مولوی کھاندے نا تسا کدے زندگی جو سوچے بھی نہیں ہونے ہو جڑیاں رب علماء نو نعمتاں عطا کردا ہے یاد رکھیو اپنے علماء نو نوازو انہاں مدرسیاں دی خدمت کریا کرو اے وڈی دے دینا انہوں نے تے کھلا بھیجو گے نا او ہن تے بولو سبحان اللہ کھلا بھی اس مدرسے بھیجیا جے ایتھے بچے قرآن مجید پڑھن گے تہاڈی ایک کھالنا تانوں تے فرق نہیں پینا پر قیامت نو جدوں مل پینا نا پھر تو انہوں خیال ہونا یا اللہ کاش میں زندگی دی ساری دولت مصطفیٰ دے نام تو نچھاور کر کے آ جاندہ اللہ تعالیٰ ساڑی حاضری قبول